پیغمبر خدا طائف گئے کہ ابو طالب نہیں لیا، مکہ تو گل نہیں سنتا، اتنے جاواں، ظالماں نے گل کوئی نہیں سنی۔ بازار سے نکلے، حدیث پاک جب پڑھی دا صحیح بخاری چ کہ اما عائشہ رضی اللہ تعالیٰ نے ایک دن آکھیا کہ اللہ دے پاک پیغمبر احد نالوں زیادہ تکلیف والا دن بھی تہاڈی زندگی چ آیا، احد تہاڈا سر مبارک زخمی ہو گیا، دندان شہید ہو گیا، تسی ڈگ گئے گڑے دے اندر۔ آپ نے فرمایا عائشہ تو کی گل کرਦੀ احد کوئی شے نہیں، میری زندگی سب تو ماڑا دن جڑا طائف دا ہے، اتنے پتھر مارے مینوں نہیں پتا رہا کہ میں آسمان پہ بے ہوش نہیں۔ میرے غلام نے زید بن حارثہ نے اٹھایا، سوار کیتا، گلے تے جا کے باغ کھجوراں انگوراں دا باغ سی، اتنے میلاں تھلے ڈٹا۔ اس ویلے اللہ دا فرشتہ جدوں مینوں ہوش آئی تے آیا، جبریل علیہ السلام نے آکھا یا رسول اللہ ملک الجبال حاضر ہے، پہاڑاں دا فرشتہ اللہ دی طرفوں اینوں اجازت ہے اب تسی کہو تے دوویں شہر مکہ اور طائف جنہاں پہاڑاں دے درمیان آباد ہے، پہاڑ ملاد تے جان نہ مکہ رہے نہ طائف ہے۔ اللہ دے رسول نے آکھا بھائی اللہ نے ٹھیک ہے فرشتے نوں بھیجا، مگر میں دنیا تے عذاب کراؤن نہیں آیا، جے نہیں ایمان لے آندے خنی انہاں دی نسلاں تے کوئی کلمہ پڑھنا۔ اللہ دے رسول اسی حاصلہ کیتا۔